والسلام على صاحب الشرف والكمال الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين قال النبي صلى الله عليه وسلم كل أمتي
يدخلون الجنة إلا من أبى قيل ومن أبى يا رسول الله قال من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے چھوٹی جی کی نعت پھر انشاءاللہ بات جے کرنا دیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بے آدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بے آدار مدینے والے دا عرش فرشتی مشرق مغرب جگ سارا عرش فرشتی مشرق مغرب جگ سارا ہر پاسے پر چار مدینے والے دا ہر پاسے پر چار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا امیر غریب تھے اے گورا کالا جو بھی ہے امیر غریب تھے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا بڑا خوبصورت جملہ صحابہ دا ایمان اللہ نو پسند آیا اللہ کرے ساڈا ایمان بھی اللہ نو پسند آ جائے صحابہ دا ایمان اللہ نو پسند آیا اینا مجلساں وچ بیٹھنا بہت بڑی خوش نصیبی دی بات ہے صرف تسی نہیں آئے نبی پاک دے فرمان دے مطابق نورانی فرشتے بھی آئے نہیں مسلمان مسلمین بیٹھ کے سن دے نے اور فرشتے اس مجلس نو گھیرا پا کے بیٹھ کے انہاں سامعین دے حق اندر دعاواں کر دے آئیے توجہ کیجئے اللہ نے دو ٹھکانے بنائے نے ایک اچھے لوگاں دا ٹھکانہ ہے جدا نام ہے جنت ایک برے لوگاں دا ٹھکانہ جدا نام ہے جہنم جنت بڑی اعلیٰ جگہ ہے بڑی پیاری جگہ ہے اور جہنم بڑی بری جگہ ہے جنت اندر سکون ہی سکون ہے جنت اندر آرام ہی آرام ہے
اور جہنم اندر عذاب ہی عذاب ہے، جنت اندر بہار ہی بہار ہے، دوزخ اندر خزاں ہی خزائیں، جنت اندر خوشبو ہی خوشبو ہے، جہنم اندر بدبو ہی بدبو ہے۔ حضرات جنت کے اندر پیار بھی ہے، بہار بھی ہے، اور جہنم کے اندر مار ہی مار ہے۔ دعا کر اللہ اچھے لوگوں والا ٹھکانہ جنت نصیب فرمائے۔ قرآن نے دسیا ہے کہ بندہ بہتی زمین بنا کے کامیاب نہیں ہوندا۔ اللہ دے قرآن نے دسیا ہے بندہ نویاں گڈیاں ٹریکٹراں کاراں تھریشراں ہارویسٹراں نال کامیاب نہیں بنتا۔ اللہ دے قرآن نے دسیا ہے بندہ نوٹاں تے ووٹاں نال کامیاب نہیں بنتا۔ کامیاب وہ بنتا ہے جڑا جہنم تو بچ جائے تے جنت دا حقدار بن جائے، وہ کامیاب ہوتا ہے۔ جنت اتنی خوبصورت جگہ ہے جتھے جوانی ہے بڑھاپا، بولو تو صحیح، جتھے جوانی ہے بڑھاپا نہیں، جتھے صفائی ہے میل کچیل نہیں۔ جنت ایسی جگہ ہے جتھے کدے لباس بھی پرانا ہونا، بولو یار نہیں۔ جنت اتنی پیاری جگہ ہے جتھے ہر کھانا وافر ہے، ختم ہونے والا نہیں۔ جنت اتنی پیاری جگہ ہے اوتھے اللہ نے دودھ دیاں نہراں چلائیاں نے جڑا دودھ کدے ختم ہونے والا کدے خراب ہونے والا شوق ہوتا ہے۔ پھر ایک دوسرے نے سوال کر کے سناؤ بزرگو تسی پچھو کتوں دیو، تسی پچھو کتوں دیو، کرتے ہیں سوال کی نہیں؟ بولو یار، کئی بابے لمبا سا کھچن گے اسی پچھو امرتسر تو آئے، کوئی کہندا سی جلندھر تو آئے، کوئی کہندا سی فیروزپور تو آئے ہو۔ برو تسی تے اتھوں دے ہی ہو نا، اتھوں دے ہی ہو، یہ سارے فیروزپور دے نے، پھر تو میری داد کیوں ہے؟ حضرات کوئی کہندا سی امبالے تو آئے ہاں، کوئی کہندا سی امرتسر تو آئے ہاں، کوئی کتوں آیا ہے۔ مگر میں گزارش کرنا چاہنا کہ بابے ہو اپنا پتہ ٹھکانہ صحیح دسو۔ اے چھال ماری تو انڈیا چ پہنچ گئے، کسی امرتسروں آئے ہاں، اسی فیروزپوروں آئے ہاں، نہیں نہیں۔ اللہ دا قرآن سامنے رکھو، جدو قرآن پڑھو گے پتہ چلے گا اسی سارے پچھو جنت چ آئے ہیں۔ آپ پچھو کتوں دے ہاں؟ بولو تو صحیح ہے، ایویں انڈیا تے نظر لائیاں نے، چھال مار دیو امرتسر تے پہنچ دیو، فیروزپور جاندے ہو، اسی تے خیر نال پچھو کتوں دے ہاں؟ جڑے جنت چ ہوئے تے بولو یار۔ ساڈی اماں کتنے رہندی سی، بابا جی کتنے رہندے سن؟ بس ایویں بھول جی ہو گئی۔ اللہ نے کیا سی درخت دے نیڑے نہیں جانا، شیطان ظالم نے بہکا کے پھسلا کے تیار کر چھڑیا، ابا جی چلے گئے۔ بس وہ ساڈے کولو ایسی بھول ہوئی ہے، ساڈا دیس ساڈے کولو چھٹ گیا، ساڈا وطن ساڈے کولو چھن گیا، سانو زمین تے آنا پیا۔ لیکن اللہ نے فرمایا ہن زمین تے جا کے محنتاں کرو، مزدوریاں کرو، پھر دوبارہ اے دیس جنت میں تانوں عطا کر دیا۔ میں بڑے بڑے لوگ دیکھے، کسی نے سعودی عرب بڑا پیسہ کمایا، کسی نے برطانیہ جا کے بڑا مال کمایا، کسی نے امریکہ جا کے بڑی دولت کمائی، کسی نے ابو ظبی جا کے دنیا دا مال کمایا، کسی نے جناب دبئی جا کے بڑے پیسے کمائے۔ یہ جنہاں نے کمائیاں کیتیاں نو پوچھو برا جی اتنا پیسہ کمائی سعودیہ والے آ، دبئی والے آ، یو کے والے آ، برطانیہ والے آ، دس گھر کتنے بنائی؟ کہندا پا جی گھر تے پاکستان چ بنانا ہے نا، کیونکہ ساڈا وطن، بولو تو صحیح، مزدوری سعودیہ چ کردا ہے، مکان سارے بولو، مزدوری برطانیہ چ کردا ہے، مگر گھر اپنا کوٹھی پاکستان چ، محنت مزدوری امریکہ چ کردا ہے، دبئی چ کردا ہے، پر گھر اپنا اے دنیا ایتھے اسی مزدوری کرنا آئے ہاں، محنت کرنا آئے ہاں،
نماز دی صورت اندر، روزے دی شکل اندر، حج عمرے دی صورت اندر، قرآن دی تلاوتاں کر کے، اللہ دی مخلوق دی خدمت کر کے، اللہ دے کرانو آباد کر کے، ایتھے ایسا مزدوریاں کرنیاں نے، کار اپنے وطن جنت بنانا ہے۔ کار کتھے بنانا ہے؟ کیونکہ ساڈا وطن ساڈا وطن کی بولو جنت ہے، ساڈا دیس کی ہے جنت ہے۔ مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ۔ خالق کائنات نے فرمایا، رب ذوالجلال نے فرمایا، دنیا والو دوڑو دوڑو چلو چلو، اللہ اللہ اللہ، دوڑو دوڑو، اللہ دی بخشش وال دوڑو، جنت وال دوڑو، اللہ پاک دی جنت وال دوڑو، ذرا جلدیاں کرو، تیزیاں کرو، اللہ پاک دی جنت تو محروم نہ ہو جانا۔ سبحان اللہ سبحان اللہ۔ او لوگ اللہ پاک دا قرآن محبت نال سننا ذرا۔ خالق کبریا فرماتے نے میری بخشش وال دوڑو کہ اللہ دی بخشش بڑی وسیع ہے، اللہ دی جنت وال دوڑو، اللہ پاک دی جنت بڑی وسیع ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ پاک دی جنت بھی بڑی وسیع ہے، اللہ پاک دی بخشش بھی بڑی وسیع۔ مسلمانوں جلدیاں کر لو، اللہ دی بخشش لٹ لو، اللہ پاک دی جنت نو حاصل کر لو۔ اور اتنی بڑی جنت، عرضها السماوات والارض اعدت للمتقین۔ اللہ ذوالجلال نے فرمایا میری بخشش وال دوڑو، میری معافی وال دوڑو، میرے کو معافیاں لے لو، میرے کو اپنے گناہاں دیاں معافیاں کروا لو، میرے کو اپنے گناہ بخشوا لو، پھر میری جنت دے حقدار بن جاؤ۔ زمین و آسمان دے برابر، زمین و آسمان دی چوڑائی دے برابر اتنی بڑی میں تواڈے واسطے جنت بنا رکھی ہے۔ اللہ سونے جنت عطا کینوں فرمائے گا؟ اللہ پاک نے فرمایا اعدت للمتقین۔ جڑا متقی بن کے آئے گا، جڑا میرے کو ڈر ڈر کی زندگی گزارے گا، جڑا تقوی لے کے آئے گا، میں انہوں جنت عطا کراں گا۔ اللہ اکبر کبیرہ۔ او لوگوں میں چند حدیثاں سنانیاں نے، انج سمجھو میں رستے سمجھانے نے، جڑے رستے ساڈے وطن نو جاندے نے، جڑے رستے ساڈے دیس جنت نو جاندے نے، ایسی راواں سمجھانیاں چاہنا جڑیاں راواں جنت نو جا رہیاں نے۔ اللہ اللہ اللہ، ایسے راستے سمجھانا چاہنا جڑے راستے انسان نو جنت پہنچان والے۔ آج لوگوں برائیاں تو بچ جاؤ، بدیاں تو بچ جاؤ، انہاں راواں تو بچ جاؤ جڑیاں راواں جہنم جا رہیاں، انہاں راستیاں تو بچ جاؤ جڑے راستے دوزخ نو جا رہے، انہاں راواں تے آ جاؤ جڑے راستے جنت نو جا رہے نے۔ میرے کملی والے دا راستہ جنت نو جا رہا ہے، میرے محبوب پاک دا راستہ جنت نو جا رہا ہے۔ نماز والا راستہ، سارے بولو، نماز والا راستہ جنت نو جا رہا ہے، روزیاں والا راستہ جنت نو جاندا ہے، حج عمرے والا راستہ جنت نو جاندا ہے، اللہ پاک دی توحید والا راستہ جنت نو جا رہا ہے، نبی پاک دی سنت والا راستہ جنت نو جا رہا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ او لوگوں پھر جنت کیویں ملے گی؟ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اتنی پیاری زندگی گزارے گا، اللہ اکبر کبیرہ، کہ اللہ ذوالجلال دی ذات و صفات اندر کسی اور نو شریک نہیں بنائے گا، جیڑا بندہ توحید والی زندگی گزارے گا، اللہ پاک دی ذات اندر صفات اندر کسی اور نو شریک نہیں بنائے گا، اللہ ایسے بندے نو جنت دا داخلہ عطا فرمائے گا، اللہ ایسے بندے نو جنت دا داخلہ عطا فرمائے گا۔ میں صدقے جاواں، قربان جاواں، اور لوگوں سن دے جانا، سب تو پہلی بات اللہ پاک دی توحید والا عقیدہ جڑا انسان نو جنت لے جائے گا۔ اگر عقیدے تے شرک نہ ہویا، اگر بندیا تیری پیشانی تے شرک دا داغ نہ لگیا، پھر میرا مالک تینوں اس جنت دا حقدار بنائے گا۔ اور لوگوں سنو، فرمان رسول جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، آپ دا نام آئے کوئی مومن چپ نہیں رہنا چاہیے، محبت نال درود پڑھنا ہے، آپ دی ذات تے سلام پڑھنا ہے۔ ایک بار نبی پاک تے درود پڑھو گے اللہ 10 رحمتاں نازل فرمائے گا۔ ایک بار نبی پاک تے درود پڑھو گے اللہ 10 گناہ مٹھائے گا، 10 درجے بلند فرمائے گا۔ تا تمہیں پیار نال کہنا چاہنا، سونے تے درود تے سلام پڑھیے، ہر گھڑی ہر صبح شام پڑھیے، آقا تے درود تے سلام پڑھیے،
ہر کھڑی ہر صبح شام پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں اللہ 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 بڑا پیارا جملہ کہنا چاہنا توجہ فرمانا ذرا اور الذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے جنتانو جاون لئی اے راواں مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں میرے پاک نبی دا فرمانے عالی شان آپ نے فرمایا کل امتی یدخلون الجنت الا من ابا آپ نے فرمایا رسالت مآب نے فرمایا رحمت کائنات نے فرمایا آقا فرماتے میری ساری امت جنت جائے گی آپ نے فرمایا میری ساری امت جنت جائے گی سبحان اللہ اور اگلی بات بھی سنو ایتھے خوش نہ ہو جانا آپ نے فرمایا میری ساری امت جنت جائے گی الا من ابا ہاں وہ بندہ نہیں جائے گا جن نے انکار کیتا ہے وہ بندہ نہیں جائے گا جن نے انکار کر چھڑیا ہے جنت جان تو انکار کر چھڑیا آقا جی وہ کیڑے ظالم نے جن نے جنت جان تو انکار کیتا ہے نبی پاک نے فرمایا من اتانی داخل الجنہ جیڑا میری پیروی کرے گا میری اطاعت کرے گا میرے آنکھیں لگے گا وہ تے یقیناً جنت جائے گا ومن اسانی فقد ابا جن میں میرا حکم ٹھکرایا جن میں میرا فرمان ٹھکرایا اللہ اللہ جن میں میری بات منن تو انکار کر چھڑے آئے میری سنت منن تو انکار کر چھڑے آئے جن نے میرے فرمان تو انکار کیتا آپ نے فرمایا گویا انہیں جنت جان تو انکار کر چھڑے آئے اللہ میری توبہ اور لوگوں نے بھی پاک دی سنت نال پیار کر لو آپ دے طریقے نال پیار کر لو ایک جملہ بات کے چلان واسطے عرض کرنا چاہنا آقا دیاں جن نے اپنایا سنت رسماں چھڑیاں رواج چھڑے بدعات چھڑیاں آقا دیاں جن نے اپنایا سنتاں جنت وچ سونے دے او نال ہوئے گا خوش ہو کے کہو سبحان اللہ مجبور ہو کے نہیں پیار نال کہو سبحان اللہ پھر سنو آقا دیاں جن نے اپنایا سنتا جنت وچ سونے دے او نال ہوئے گا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا بھئی بڑا عمدہ رتبہ کمال ہوئے گا جادو حضرات جڑی بات میں عرض کرنا چاہنا توجہ فرمانا ذرا اللہ اکبر کبیرہ جدو رب لفظی پکارے ہونگے تھاؤں تھائیں کمب دے پسارے ہونگے جدو رب لفظی پکارے ہونگے تھاؤں تھائیں کمب دے پسارے ہونگے اللہ دے پیارے سونے لاڈلے حبیب نو سنو متیو سنو ذرا اللہ دے پیارے سونے لاڈلے حبیب نو اس امت دا اوتھے بھی خیال ہوئے گا آقا دیاں جن نے اپنایا سنتاں جنت وچ سونے دے او نال ہوئے گا اللہ اکبر کبیرہ آپ دی سنت دی خاطر رسماں چھڑیاں نے نبی پاک دی سنت دے واسطے رواج چھڑے برادری دے رواج چھڑے علاقے دے رواج چھڑے اللہ اللہ بدعتاں چھوڑیاں رسماں چھوڑیاں کونین دے تاجدار دی سنت نال پیار پایا ہے اللہ قیامت والے دن ایسے بندے نو جنت دا داخلہ عطا فرمائے گا گل سمجھ آ رہی ہے عقیدہ توحید جنت لے کے جائے کتنے لے کے جائے گا کیوں گارنٹی اللہ دا قرآن دے رہا ہے ان اللہ لا
یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ اکبر کبیرہ۔ سنو مسلمانوں، سنو اللہ دا قرآن اعلان کردا ہے ان اللہ لا یغفر ان یشرک به، اللہ پاک معاف کر دے وے، اللہ پاک نے معاف نہیں کرنا کنوں؟ جنہیں اللہ دی ذات اندر صفات اندر شرک کیتا ہے، باقی اللہ دی مرضیاں چاہے تے سارے معاف کر دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ عقیدہ توحید انسان نو جنت لے کے جائے گا، نبی پاک دی سنت انسان نو جنت لے کے جائے گی۔ سبحان اللہ سبحان اللہ۔ ہن آؤ لوگو سنو ذرا، میں چند راستے سمجھاواں، چند عمل سمجھانے چاہنا جڑے انسان نو جنت دا راستہ دکھان والے، جنت لے جان والے۔ آپ نے فرمایا جیڑا بندہ صحیح وضو کرے، نہ کونیاں سکیاں رہن دیتیاں، نہ گٹے سکے رہن دیتے، پورا پورا سنت دے مطابق وضو کیتا ہے۔ کدے واسطے؟ بولو۔ نماز واسطے وضو کردا ہی او جڑا نمازی ہوئے، بے نماز دا وضو نال تعلق ہی کوئی نہیں۔ وضو کردا ہی او بندہ جڑا نمازی ہے، جڑا بندہ نماز دی تیاری واسطے وضو کردا ہے، سنت دے مطابق صحیح صحیح وضو کردا ہے۔ او لوگو سن لو ذرا، میرے تیرے محبوب پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جب صحیح وضو کر لے جائے پھر کی کہندا ہے؟ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ وضو کیتا سنت مطابق، اللہ پاک دی ربوبیت دی گواہیاں دتیاں نے، وضو کر کے نبی پاک دی رسالت دی گواہی دتی ہے۔ اشہد ان لا الہ، پڑھ لو، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک دی الوہیت دی ربوبیت دی گواہی دیتی، نبی پاک دی رسالت دی گواہی دیتی ہے۔ میرے محبوب پاک نے فرمایا ایسے بندے دے واسطے اللہ جنت دے 8 دروازے کھول کے اعلان کر دے گا، میرے آ بندے جتھوں دل کردا ہی میرے جنت اندر چلا جا، جتھوں دل کردا ہی، بولو یار۔ اللہ جنت دے 8 دروازیاں دا آزاد داخلہ عطا فرمائے گا۔ جڑے دروازے جو دل کرے میرے جنت اندر چلا جا، تیرے واسطے کوئی پابندی نہیں، تیرے واسطے کوئی رکاوٹ نہیں۔ اللہ اکبر کبھی۔ اسی طرح ایک اور حدیث نبی پاک نے فرمائی، غالباً ترمذی شریف دی روایت ہے، آپ نے بیویاں دے بارے فرمایا، عورتاں دے بارے فرمایا، رحمت کائنات نے فرمایا اللہ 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 المرأۃ اذا صلت خمسها وصامت شهرها وأحسنت فرجها وأطاعت بالها فلتدخل من أي أبواب الجنة شاءت۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑی بی بی 4 خوبیاں اپنے آپ اندر پیدا کرے، جیڑی بی بی اندر 4 وصف پائے جان، توجہ، جیڑی عورت اندر 4 وصف پائے جان گے، جیڑی خاتون اندر 4 خوبیاں پائیاں جان گیاں، صلت خمسہا، پابندی نال 5 نمازاں پڑھے۔ ماواں نماز پڑھ گیاں ویکھ کے تیاں بھی نماز پڑھ گیاں، ساس نماز پڑھے گی ویکھ کے نو بھی نماز پڑھے گی، بڑے نمازی ہون گے ویکھ کے چھوٹے نمازی بن جان گے۔ جدوں وڈے ہی بے نماز نے چھوٹیاں نو عادت کیویں پے گی؟ آج لوگوں سنو ذرا، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑی خاتون اندر 4 خوبیاں نے، پہلی خوبی آپ نے فرمایا صلت خمسہا، باقاعدگی نال نمازاں پڑھے، 5 نمازاں ادا کرے۔ اللہ اکبر۔ ایسا نہیں 2 پڑھ لیاں 3 چھڑ دیتیاں، 3 پڑھ لیاں 2 چھڑ دیتیاں، 1 پڑھ لی 4 چھڑ دیتیاں، 4 پڑھ لیاں 1 چھڑ دیتیاں۔ اقیم الصلاۃ بندا ہی ہو تو ہے جدوں پوریاں 5 نمازاں پڑھیاں جان اور سنت مطابق پڑھیاں۔ فرمایا جڑی عورت پابندی نال کنیاں نمازاں، سارے بولو،
پانچ نمازاں پڑھے کئی ماشاءاللہ ایڈیاں کرما والیاں میاں بے نمازی میاں نو نمازی بنا لیا خاوند نو اپنے بندے نو نمازاں دلا لیا ہے اللہ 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 مسلمانہ جدو بی بی نمازاں پڑھن والی ہوئے گی او دی گود اندر پھلن والے بچے نمازی ہون گے بیٹیاں نمازی ہون گیاں بیٹے نمازی ہون گے سبحان اللہ آپ نے فرمایا جڑی بی بی پابندی نال پانچ نمازاں ادا کرے وصامت شہرا رمضان دے روزے رکھے اللہ اللہ اور اپنی عزت آبرو دیاں اپنے جسم دیاں حفاظتاں کرے اپنی عزت آبرو تے جسم دیاں حفاظتاں کرے وَأَطَاعَتْ بَالَهَا اپنے شوہر دی خدمت کرے اپنے خاوند دی خدمتاں کرے سس کے گلا خاوند نال کرنیاں خیراں نال نہیں اللہ اللہ بناؤ سنگار اپنے خاوند دے واسطے کرنا ہے بی بی بناؤ سنگار خیراں واسطے نہیں کرنا انہاں بازار والیاں دے واسطے بناؤ سنگار نہیں اللہ انہاں کولوں پردہ کرنا ہے بناؤ سنگار کرنا ہے تے خاوند دے واسطے زینت کرنی ہے تے خاوند دے واسطے اپنے آپ نو سجانا تے خاوند دے واسطے اللہ پاک نے تینوں بازار دیاں اکھیاں دی ٹھنڈک نہیں بنایا اللہ پاک نے عورت نو بنایا تے اپنے خامد دی اکھیاں دی ٹھنڈک بنایا اللہ اللہ ذوالجلال نے عورت نو بازاراں دی زینت نہیں بنایا اللہ پاک نے عورت نو خامد دے گھر دی زینت بنایا ہے عورت بازاراں دی زینت نہیں خامد دے گھر دی زینت ہے عورت گلیاں بازاراں دی زینت نہیں عورت جناب بسان دی فرنٹ سیٹ دی زینت نہیں عورت نو اللہ پاک نے دفتران دی زینت نہیں بنایا عورت نو اللہ پاک نے شوہر دے گھر دی زینت بنایا اللہ اکبر کبیرہ او لوگوں سنو نبی پاک نے فرمایا نمازہ پابندی نال پڑھے رمضان دے روزے رکھے اپنی عزت آبرو بچا کے رکھے خامدیاں خدمتاں کرے فرما برداریاں اللہ اللہ جیڑی خاتون اندر چار خوبیاں پائیاں جان گیاں آقا فرماندے فَلْتَدْخُلْ مِنْ ای ابواب الجنتی شاعت اللہ قیامت نو اعلان کرے گا اے میری نیک بندی میری نیکوکار بندی اے میری پریزگار بندی میں جنت دے 8 دروازے کھول دیتے جڑے دروازے چو تیرا دل کرے میری جنت اندر چلی جا تیرے واسطے کوئی رکاوٹ نہیں تیرے واسطے کوئی پابندی نہیں جتوں تیرا دل کرتا میرے جنت اندر چلی جا اللہ اللہ حضرات گرامی جنت دے راستے سمجھا رہے ہیں جنت دی تلاش سمجھا رہے ہیں اپنا وطن کیویں ملے گا اپنا دیس کیویں ملے گا اسی جنت چ آئے ہیں واپس انشاءاللہ اسا جنت جانا ہے پھر کہو کتھے جانا ہے انشاءاللہ اسا جنت جانا ہے ہاں ضرور جاواں گے اللہ دی رحمت نال مسلمانہ کوئی اپنا کردار بڑا اپنا رویہ بڑا اور کئیاں بابل شک پیندا ہونا کہ تقریر کر سب موبائل ویکھ رہے ایدے وچ پورا قرآن دی ایتاں موبائل چ لبی ہاں محسوس نہ کرنا حضرات سننا ذرا جڑی بات میں سمجھانا چاہ رہے ہیں سنانا چاہ رہے ہیں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ایک اور جنت دا راستہ سمجھائے جنت نو جان دا طریقہ نبی پاک نے سمجھایا کیویں آپ نے فرمایا من یسمن لی ما بین لحیہ فما بین رجلی اسمن لہ الجنہ آپ فرما دے نے جیڑا بندہ جیڑا جوان مرد ہوئے عورت ہوئے جیڑا میں نے 2 چیزاں دی ضمانت دے وے آمنہ دلال فرما دے نے میں جنت دی ضمانت دینا وا جیڑا میں نے 2 چیزاں دی گارنٹی دے وے میرے کولو جنت دیاں ضمانتاں لے لوے میرے کولو جنت دیاں گارنٹیاں لے لوے سونیا کیڑیاں چیزاں سنو آپ نے فرمایا رحمت کائنات نے فرمایا جیڑا بندہ مرد ہوے عورت ہوے جیڑا انسان جیڑا میرا امتی اپنی زبان دی گارنٹی دے وے کہ زبان نو غلط استعمال بولو اے رب نے زبان گالیاں بکن واسطے نہیں دتی جھوٹا واسطے اللہ زبان نہیں دیتی چگلیاں تے غیبتاں تے شرارتاں تے پنگیاں واسطے اللہ زبان نہیں دیتی اور رب دی دیتی زبان نل میٹھے بول بولیا کر اللہ دی دیتی زبان نل اللہ دا ذکر کریا کر اللہ پاک دی دیتی زبان نل اللہ پاک دی حمدہ ثناواں کریا کر اللہ دی دیتی زبان نل اللہ پاک دی مخلوق دا دل بہلایا کر اللہ دی دیتی زبان نل اللہ دا قرآن پڑھیا کی پڑھیا کر
اللہ دی دتی زبان اللہ دا ذکر کریا کر کیوں اے ذکر اللہ دا بڑا نرالا خوش ہو کے کہو سبحان اللہ اے سبحان اللہ بھی اللہ دا ذکر ہے نا اللہ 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 بولو ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا زخمی دلانو جوڑن والا ٹوٹیاں دلانو جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بڑے بڑے ایتے پھیرا پا گئے آخر نو وچ خاک سما گئے سب بستر کر گئے اے تو گول بندیا اللہ ہی اللہ بول اللہ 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 مسلمانوں سنو ذرا محبت نال سننا پیار نہ سننا میرے تیرے محبوب پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ نے فرمایا جیڑا بندہ دو چیزاں دی گارنٹی دے وے دو چیزاں دی ضمانت دے وے میرے کولو جنتیاں ضمانت لے اور جیدی جنت دا ضامن میرا مصطفیٰ بن جائے جیدی جنت دا ضامن میرا کملی والا بن جائے جیدے جنت دا ضامن میرا سونا مصطفیٰ بن جائے او دے جنتی ہون چ شک ہو سکدا دو چیزاں دی حضور نے گارنٹی منگی ہے ایک زبان دی گارنٹی ایک شرمگاہ دی ضمانت منگی ہے فرمایا غلط استعمال نہ کرنا بغاوت نہ کرنا رب رسول دی نافرمانی نہ کرنا اے دو چیزاں دی حفاظت تو کر لے تیرے جنت دے داخلے دے انتظام میرا اللہ کر دے گا پوچھے آگیا سونیا بندہ زبان دی وجہ نال بھی دوزخ چلا جاتا ہے آپ نے فرمایا کتنے لوگ تسی دیکھو گے جڑے الٹا کر کے جہنم سٹے جان گے صرف زبان دے غلط استعمال دی وجہ ایتھے اللہ معاف کرے کوئی بندہ اپنی بیٹی دا اچھی جگہ رشتہ کر لے سکیاں بھیناں ہی سن کے خوش نہیں ہو رہی سکے پراواں کو ہضم نہیں ہو رہا یہ ہن شرارتاں تے حرکتاں تے جناب ادھر تے ادھر شوشے چھڈ بکواس کر جھوٹ یہ رشتہ ٹوٹنا چاہیے اور ظالماں کسی دی بیٹی دا رشتہ توڑنا ہے کل کو تیری تے توڑن واسطے بھی تیار ہو جائے نہ ظلم کرے آ کر نہ زیادتی کرے آ کر نہ حسد کرے آ کر اے زبان اللہ نے حرکتاں واسطے نہیں دیتی اس زبان نال سبحان اللہ پڑھیا کر اس زبان نال الحمدللہ کیا کر اس زبان نال نبی پاک دی ذات تے درود پاک پڑھیا کر اس زبان نال سچیاں تے سچیاں تے سونیاں گلاں کریا کر اللہ اکبر کبیرہ بڑے بڑے بول نہ بولے او تو جاندا نہیں اسی کون تو مینوں ہلے جاندا ہی نہیں ہے بڑے بڑے آکڑ خان والے بول بولے گا کسی صاحب دل بڑی پیاری گل کیتی ہے کیڑی شیخی تے ود ود کرے اوے گلاں تو جو میرے وال ہے کیڑی شیخی تے اوے ود ود کرے اوے گلاں ہونا مٹی نل مٹی اوقات او تیری کیڑی شیخی تے ود ود کرے اوے گلاں ہونا مٹی نل مٹی اوقات تیری کدے ملک بننا ہے کدے سردار اوے بننا ہے کدے ملک بننا ہے کدے خان اوے بننا ہے ان گلاں نال نہیں ہونی اوے نجات تیری اوتھے عملاں دے سودڑے یاد رکھی اوتھے عملاں دے اوے سودڑے یاد رکھی اوتھے کسے نہیں پوچھنی اوے ذات تیری منہ میٹھا بولیا کر اوے بلا ہووی پتہ پھر نہ ہووے ملاقات تیری بول بول کے اللہ نو ناراض نہ کریا کر عاجزی اختیار کریا کر اچے چولا مار دے نیویں رہن اٹل جے کچھ لینا ہی رب کولو مڑ نیویں ہو کے چل نیواں ہو جا میرا رب تینوں پاک لا دے گا نیواں ہو جا اللہ تینوں پھڑ لا دے گا اللہ اکبر آؤ سنو ذرا
جڑی بات میں عرض کرنا چاہنا، میرے محبوب نے فرمایا دو چیزاں دی ضمانت دیو، ایک جبڑیاں دے درمیان والی بوٹی، یہ زبان جو قرآن پڑھے وہ ذرا زبان ہے، ایک حرف دیاں 10 نیکیاں، کنیاں کنیاں تے جے بابا 17 سالاں دا ہو کے 60 سالاں دا ہو کے 90 سالاں دا ہو کے قرآن پڑھے، پچھلے بارے قرآن پڑھے، کیوں بھی سوکھا ہے کہ اوکھا ہے؟ اوکھا ہے نا، زبان تے لفظ نہیں چڑھتے، البتہ گالاں چڑھ جاندیاں نے، گالاں چڑھ جاندیاں، پوتر نو گال کڈنی ہوے، پتر نو گال کڈنی ہوے، نو نو گال کڈنی ہوے، کٹے نو گال کڈنی ہوے، مجھ نو گال کڈنی ہوے، کھوتے نو گال کڈنی ہوے، کبھی چڑھدیاں نے قرآن نہیں چڑھتا، قرآن۔ اور سنو میرا رب کتنا مہربان ہے، میرا نبی کیسا رحمت للعالمین ہے، فرمایا جیڑا بندہ قرآن پڑھے تے اڑ اڑ کے پڑھے، کیویں پڑھے؟ اڑ اڑ کے، اتو آواز آندی ہے فرشتیو ایدا ثواب ڈبل لکھو، ضیاء الرحمان صاحب دیاں 10 لکھو، اس بابے دیاں 20 لکھو، کنیاں لکھو بولو، حافظ صاحب دیاں 10 نیکیاں، قاری صاحب واسطے کرف دیاں 10 نیکیاں لکھو، آ جڑا پچھلے بارے یاد کر رہا ہے، اوکا ہو کے پڑھ رہے ہیں، ایدہ ثواب ڈبل دیاں 20 نیکیاں، عرشاں والے ربا ایک اس بات دا انعام مل رہا ہے، فرمایا 10 نیکیاں پڑھن دیاں، 10 نیکیاں اڑن دیاں، 10 نیکیاں، یہ حدیث ہے، 10 نیکیاں تتعتعو بھی وہو شاکر وہو علیہ شاکر، پڑھ دائے تھے اڑ دائے تھے مشکل پیش آن دیئے، آپ نے فرمایا لہو اجران، ایدے واسطے 2 اجر نے، ایدہ دورہ ثواب ہے، کیدہ بلا میں اپنی اکھاں نال بابا ویکھیا، کم از کم 80 سال دا بابا، پھر جا کے تے ہوش آئی، قرآن دی عظمت دا اندازہ ہویا، اس بابے نے نالے وہ وان وٹ پینے دے ایسا نال گمانا تو وان وٹنا، نالے اس بابے نے سوتر کتنا وان وٹنا، ٹردیاں پھر دیاں، نالے قرآن یاد کرنا، سفید داڑھی والا بابا بڑھے والے قرآن پڑھے، محبت کرو قرآن نل، حضرت شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری لو ذرا بڑی سونی گل کرتے سن، فرمایا کرتے سن، سن لو کن کھول کے پائیو تے بہنانی، پڑھ لو قرآن جے کر مرتبہ لینا نہیں، اس جہان اتے صدا بیٹھنا رہنا نہیں، پتہ نہیں موت یا جی عقل سر اتے آئی آ، اے چٹھی آسمانی سرور احمد نو آئی آ، ایک ایک حرفوں دادا نیکیاں جے مل دیاں، ایک ایک حرفوں دادا نیکیاں جے مل دیاں، ہندیاں نے دور جو سویا ہو جو سیائیاں نے دل دیاں، جنت دی حورا تینو ویخ کے نکھل دیاں، مولا نے قسمت تیری چنگی بنائی آ، یہ چٹھی آسمانی سرور احمد نو آئی آ، اللہ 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 پاک دی دیتی زبان القرآن پڑھیا کر، قرآن دی تلاوتاں کریا کر، اور لوگوں سنو ذرا جنی بات میں کرنا چاہ رہے ہیں، آپ نے فرمایا جڑا بندہ 2 چیزاں دی ضمانت دے وے، ایک زبان دی ضمانت، ایک شرمگاہ دی ضمانت، پاک دامن زندگی گزارے، اللہ اللہ فتنے تو پاک زندگی گزارے، اپنی زبان گالیاں نہ بکے، چغلیاں نہ کرے، جھوٹ نہ بولے، زبان نو بچا کے رکھے، اللہ اللہ اللہ، آپ نے فرمایا موتی جنت دا ضامن بنن واسطے تیار، موتی جنت دا ضامن بنن واسطے تیار، اللہ پاک اس بندے نو جنت دا داخلہ عطا فرمائے گا، اے راستے جڑے جنت نو جا رہے، اللہ اکبر کبیرہ، سنو سنو درا، او کیڑے اعمال جڑے انسان نو جنت پہنچان والے، جن عملاں دے نال بندہ جنت چلا جاندا ہے، سبحان اللہ، میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم مکہ و مدینے آئے، اے میرے کریم مولا، اے 11 جگ دی مسجد اندر آن والے، اللہ جتنے بھی آئے، اللہ سارے نو مکہ بھی دکھا، مدینہ بھی دکھا، تا میرا بھائی رائے خضر بیٹھا ہے، دعا کرو اللہ نو حج کرا دے، کہہ دیو یار انہاں دے پرانو چلو اللہ عمرہ کرا دے، تو کہہ دیو جنہ پروگرام واسطے اتنی محنت کیتی ہے، قاری
مفتی صاحب کی نا تھوڑے پتر دا فیض اللہ دعا کرو اللہ مدینہ یونیورسٹی لائے اسی دعا کرنے اللہ انہاں بچیاں کو کم لوے جڑے دین واسطے جذبہ رکھتے ہیں اللہ تعالیٰ پائی قدرت اللہ نو بیٹے دے اور ایسے بیٹے دے جڑے حافظ قرآن بن کہو ذرا یار اور تہاڈا جانا کچھ نہیں کہے دا کم بن جانا آمین کہہ دے سبحان اللہ فرمایا نبی پاک نے ہاں جڑی بات میں عرض کریں آقا مکہ و مدینے آئے بولو کتھے آئے مکہ و مدینے آئے سبحان اللہ مکہ بھی پیارا مدینہ بھی مکہ بھی آلہ مدینہ بھی آلہ ہے میں گلی گلی دعاواں کردہ پھرنا پھر دعا کرنا چاہنا یہ میری خوراک بن چکی ہے میری غذا بن چکی ہے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے پھر کہو سبحان اللہ نال کہو آمین اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مکنا جاوے ہر مومن مدینے جاوے سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتے کملی والا سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتے کملی والا اللہ سانو بھی صدقے اوتھے اللہ تانو بھی صدقے اوتھے زمزم دے جام پلاوے مدینے دیا پیاریاں گلیاں جتے لائیں نبی جی تلیاں مدینے دیا پیاریاں گلیاں جتے لائیں نبی جی تلیاں جو سیاں ویکھن چلیاں اللہ خیر دنال پجاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے اللہ اکبر کبیرہ آؤ مدینہ پاک تشریف لے آئے نا آپ نے توحید آغاز کیتا ہے تبلیغ دا آغاز کیتا ہے اللہ دے دین دا پرچار کرنا شروع فرمایا ہے اللہ اکبر کبیرہ جناب عبداللہ بن سلام میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دیاں زیارتاں کر کے سوچ رہے ایڈا سونا چہرہ کہ جھوٹے انسان دا نہیں ہو سکتا یہ دی بات سننی چاہیے دی دا حکم یہ دا فرمان سننا چاہیے سوچ رہے نے اس نبی دی دعوت سننی چاہیے اے نبی کہندہ کیے فرماندہ کیے ایک دن نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ابتدائی دور مدینہ پاک اندر آواز پہ کر دے تبلیغ پہ کر دے نے سنو آپ نے جو خطبہ ارشاد فرمائے آپ نے جو درس دیتا ہے آپ نے کی فرمایا ایوہ الناس ایوہ الناس اے دنیا کائنات دے لوگو اے امیرو اے غریبو گوریو کالیو عربیو اجمیو ایوہ الناس اے دنیا کائنات دے لوگو میرا اعلان سن لو میرا فرمان سن لو کی اعلان فرمایا کی فرمان جاری فرمایا افش السلام کی فرمایا یہ معنی کی ہے کاری صاحب کو پوچھو افش السلام بولو سلام نو پھیلاؤ گلیاں بازار اندر سلام نو کر جاؤ تے سلام کو کرو آؤ تے سلام کو مسجد داخل ہو سلام کرو مسجد جو جاؤ سلام کرو اللہ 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 ایک دوسرے میں ملاقات کرو تے کی کیا کرو تے اللہ جانتا ہے کئی منڈے نے ایڈے بگڑے ہوندے نے موٹر سائیکل تے جا رہے جاندے جے ملاقات ایڈی وڈی گال کٹ کے استقبال کر بہن دی گال ماں دی گال ہیں ترقیاں گالیاں کٹ کے استقبال کردا ہے اور ظالماں تو کس نبی دا امتی ہیں آمینہ دلال پوری کائنات دے سردار دا امتی ہو کے تیری گفتگو کتنی بری ہے سب تو پہلے السلام قبل الکلام ہر گل بات تو پہلے السلام علیکم ہونا چاہیے آج وعدہ کر کے جاؤ انشاءاللہ سلام نو عام کریں گے ایک دفعہ کہو گے السلام علیکم 10 نیکیاں دے مالک بنو گے ورحمت اللہ دا اضافہ کرو گے 20 نیکیاں میرا مولا عطا فرمائے گا وبرکاتہ دا اضافہ کرو گے اللہ 3 نیکیاں تنو عطا کرے گا یہ بات میری نہیں میرے مصطفیٰ کریم علیہ السلام
اسلام دی بات ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا افش السلام۔ پنڈا تھاواں تے میں اکثر ویکھیا، توجہ فرمانا، چودھری آ رہے ہیں، سامنوں مزدور آ رہے ہیں، نائی آ رہے ہیں، کمہار آ رہے ہیں، ترخان آ رہے ہیں۔ اللہ اللہ توجہ فرمانا ذرا، کوئی مزدور محنت مزدوری کرنے والا غریب آ رہے، یہ چودھری جناب سوچدا مینوں سلام کہے گا، اے مینوں سلام کرے گا، تے جے انہیں سلام نہیں کیا سائڈ تے جا بڑا آکڑے جے چھورے دے پڑ گئے آکڑ آ گئی، میرے کولوں لگیا مینوں سلام ہی نہیں آکھیا، میرے کولوں لگیا مینوں کہ تیرے منہ تے چھالے پے تو ہی سلام کہہ لے۔ انتظار کرنا کہ دنیا مینوں سلام کہے، تو نبی دا امتی نہیں ہے، تو کلمہ نہیں پڑھیا، تو کہہ سلام، تینوں نیکی دی ضرورت نہیں۔ انتظار نہ کریا کرو ماڑا مینوں سلام کرے، انتظار نہ کریا کر غریب مینوں سلام کہے، انتظار نہ کریا کر محلے دا مولوی صاحب مینوں سلام کہے، مسجد دا مؤذن مینوں سلام کہے، انتظار نہ کریا کر، سلام اندر پہل کریا کر۔ نبی پاک دا فرمان جڑا بندہ سلام اندر پہل کردا ہے، اس بات دی دلیل ہے او دا سینہ تکبر تو خالی ہے، او دے اندر تکبر کوئی نہیں، او دے اندر بو کوئی نہیں، او دے اندر میں کوئی نہیں۔ اللہ اللہ اللہ۔ او لوگوں سنو ذرا، آپ نے فرمایا افش السلام، اور دوسرا آپ نے فرمایا وَأَطْعِمُ الطَّعَامَ، کھانا کھلایا کرو، کی کریا کرو، کھانا کھلایا کرو، دعوتاں کریا کرو۔ اللہ اکبر کبیرہ، سکٹاں دی دعوت نہ کریا کر، حکے دی صلاح نہ ماریا کر، دودھ پلایا کر، کھجوراں کھلایا کر، کھانا کھلایا کر، مسجد خادمہ نو کھلایا کر، مسجد مہمان آئے کھانا کھلایا کر، کوئی غریب پنڈ چ آ جائے کھانا کھلایا کر، یتیماں نو کھلایا کر، مسکیناں نو کھلایا کر، بیوہ دے کر کھانا بھیجیا کر۔ اللہ اکبر کبیرہ۔ آپ نے فرمایا واسیل، آپ نے فرمایا وَأَطْعِمُ الطَّعَامَ، کھانا کھلایا کرو۔ اور تیسرا نبی پاک نے فرمایا وَصِلُ الْأَرْحَامَ، یہ فرمایا وَصِلُ الْأَرْحَامَ، رشتہ داریاں توڑیا نہ کرو، رشتہ داریاں جوڑیا کرو، رشتہ داریاں برباد نہ کریا کرو، رشتہ داریاں ملایا کرو، ایک دوسرے دے قریب آیا کرو، ایک دوسرے نو قریب کریا کرو۔ اللہ اللہ۔ نفرت نہ پلایا کرو، محبت پلایا کرو، نفرت نو عام نہ کرو، محبت نو عام کرو۔ اللہ اکبر کبیرہ۔ ایسا نہ ہوئے تیرے کو 4 پیسے آ گئے، دنیا دا مال آ گیا ہے، دنیا دی دولت آ گئی، غریب رشتہ دار نظر انداز کر دے، غریب بہنا پراواں نو بھول جائے۔ اللہ اکبر کبیرہ۔ سنو سنو، جنت نو جانا اتنا آسان نہیں ہے، میں رسے سمجھا رہے ہیں، عمل سمجھا رہے ہیں، انہاں چیزاں تے عمل کرنا تیرا کام ہے، تیرا دیش، تیرا وطن اور سونی جنت عطا کرنا میرے اللہ دا کام ہے۔ سب تو پہلے کی فرمایا؟ سلام نو عام کرو۔ دوسرا فرمایا کی فرمایا؟ سارے بولو یار، کھانا کھلایا کرو، دعوت پکایا کرو، کھانا کھلایا کرو۔ تیسرا حضور نے فرمایا وَصِلُ الْأَرْحَامَ، رشتہ داریاں جوڑیا کرو، رشتہ داریاں ختم نہ کریا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ فوتگی ہوئی، بھرا فوت ہویا، سکا بھرا، سکا بھائی فوت ہویا، فون آیا جناب تیرا ویر فوت ہو گیا ہے، او دا منہ ویکھن واسطے نہیں گیا، او دا جنازہ پڑھن واسطے نہیں گیا۔ سال گزریا، دوسرا بھائی فوت ہو گیا، کال کی تھی بچیاں نے، ساڑھے ابو تیرا ویر تیرا کہندا پوے سارا ٹبر مر جائے، سانو کی پوے سارا ٹبر مر جائے، ساڈی صحت کی اثر ہے؟ حضرات سنو، اتنی نفرت آخر کیا وجہ ہے؟ سن لے ککا، آخر کیا وجہ ہے اتنی نفرت کیوں؟ تیسرا بھرا فوت ہویا، جنازے نال شکل ویکھی، چہرہ ویکھیا، اتنی نفرت؟ جلسے سنن دا کیا فائدہ؟ واضح تقریرہ سنن دا کیا فائدہ؟ کہ آپ میرا دلال صلی اللہ علیہ وسلم دی سیرت عمل نہیں کرنا، آپ دے فرمان تے عمل نہیں کرنا۔ آؤ لوگوں نبی پاک دی سیرت عمل کرو، آپ دی سیرت نو اپناؤ، آپ دی سیرت پیار والی، محبت والی، نفرت والی نہیں۔ آپ نے فرمایا افش السلام وَأَطْعِمُ الطَّعَامَ وَصِلُ الْأَرْحَامَ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ
آپ نے فرمایا دنیا ستی ہوئے اللہ نال کالا ملایا کرو, دنیا ستی ہوئے اللہ نال پیار دیاں گلاں کریا کرو, دنیا ستی ہوئے اللہ دے سامنے ہاتھ بن کے نماز پڑھیا کرو. اللہ اکبر کبیرہ. یہ چار کام کرو گے کی ملے گا؟ تدخل الجنت بسلام. اے عمل کرو گے آسانی نال اللہ دی جنت اندر داخل ہو جاؤ گے. اے عمل کرو گے آسانی نال اللہ دی جنت چلے جاؤ گے. جنت کیویں ملے گی؟ ذرا توجہ فرمانا. ذرا ایک بندہ نبی پاک کول آئے, آ کے کہندا یا رسول اللہ مینوں عمل دسو, ایسا عمل سمجھاؤ جیڑا عمل میں کرانا. اللہ اکبر کبیرہ. دلنی الی عمل, ایسا عمل سمجھاؤ اذا عملت دخلت الجنہ, جدوں میں عمل کرا اللہ پاک مینوں جنت دا داخلہ عطا کر دے وے. کوئی ایسا عمل دسو جدوں میں عمل کرا اللہ دی جنت دا حقدار بن جاواں. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلی بات تے وے اللہ دی عبادت کریا کر, اللہ دا کسی نوں شریک نہ بنائی. اور آپ نے فرمایا نماز پڑھیا کر, زکات ادا کریا کر. اللہ اکبر کبیرہ. اور آپ نے فرمایا صلہ رحمی کریا کر, رشتہ داریاں ملایا کر, غریب بہناں دا خیال کر, غریب بھراواں دا خیال کر. اللہ اکبر. او تیرا بھرا انہوں بے یارو مددگار نہ چھوڑی. اگر کوئی بہن غریب ہو گئی ہے, کوئی بھرا غریب ہو گیا ہے, انہوں بے یارو مددگار نہ چھڑ, او دا تو سہارا بن جا, تیرا رب سہارا بن جائے گا. کتنے لوگ نے بہن بھرا غریب ہو گئے رشتہ لین دین واسطے تیار ہی نہیں. یہ دا ساڈا معیار ہی نہیں ہے, یہ دا ساڈا سٹیٹس ہی نہیں ہے, یہ دا ساڈا یہ ساڈے سٹینڈرڈ ہی نہیں ہے. نہیں نہیں, پیسے دی قدر نہ کر, خون دی قدر کر, دولت دی قدر نہ کر. کا دی قدر کر؟ بولو. خون دی قدر کریا کر, خون دی قدر کریا کر. زمیناں لب جاندیاں بہن بھرا نہیں لبدے, پانی دیاں واریاں لب جاندیاں بہن بھرا نہیں لبدے, اے دنیا دے مرلے لب جاندے بہن بھرا نہیں لبدے, اے پلاٹ لب جاندے, کنالاں لب جاندیاں, زمیناں دے قلعے لب جاندے بہن بھرا نہیں لبدے, اے دنیا دے ٹکے دنیا دا مال لب جاندے ویرا بہن بھرا نہیں لبدے. نبی پاک دے فرمان تے غور کرو. آپ نے فرمایا جیڑا بندہ چاہندا ہے اللہ میری زندگی چ برکت فرمائے, اور جیڑا بندہ چاہندا اللہ میری روزی چ برکت فرمائے. اللہ اکبر کبیرہ. نبی پاک نے فرمایا پہلی بات ہے فَلْيُبَرِّ وَالِدَيْهِ, انہوں چاہیے ہے اللہ اکبر کبیرہ اپنے ماں باپ نے نیکی کریا کرے, والدین نال پیار کریا کرے. اور دوسرا نبی پاک نے فرمایا رشتہ داری ملایا کرے, رشتہ داراں دا خیال کریا کرے. جدوں بندہ رشتہ داراں دا خیال کرے گا, ماں باپ دی عزت خدمت کرے گا, اللہ دنیا تے دو فائدے عطا فرمائے گا. ایک اللہ روزی برکت کر دے گا, اور دوسرا اللہ زندگی تے حیاتی چ برکت فرمائے گا. آپ نے فرمایا برات جنت دی سیر کی تھی, انج لگیا جویں قرآن چ کو بندہ بیٹھا قرآن پڑھ رہا ہے, جنت چ پڑھ رہا ہے. میں سوال کیتا فرشتوں کون بندہ ہے جدی آواز میرے جنت چ آ رہی ہے؟ دسیا گیا سونیا یہ حارثہ بن نعمان دی آواز ہے, یہ تواڈے صحابی حارثہ بن نعمان دی آواز ہے. یہ دی ایک نیکی اللہ نو بڑی پسند ہے. وہ کیڑی نیکی ہے؟ یہ ماں دی خدمت بڑی کر دی. ماں دی خدمت دا یہ معنی نہیں ہے کہ باپ دی نہیں کرنی. باپ تے اپنا حق اپنے زورے بازو نال بھی رہ سکتا ہے, ماں بیچاری گھر دی چار دیواری چ پابند ہے. اس واسطے ماں نو ترجیح دی گئی ہے کہ ماں دی زیادہ قدر کر, احترام کریا کر. اللہ اللہ اللہ. لوگو ماں جئی جاگتے باہر کوئی نہ, ادو پتہ چلے گا جدو ماں دی چار پائی خالی نظر آئے گی. مسلمانہ اس ویلے اکھیاں روندیاں نے, اکھیاں ترسدیاں برسدیاں رہ جاندیاں. جدو ماں دی چار پائی خالی خالی, ماں دا ویڑا خالی خالی نظر آندا ہے, ماں کفن لپیڑ کے شے دنیا تو چلی گئی. لوگوں ماں جئی جاگتے باہر کوئی نہ, ماں دے پیار جے کسے دا پیار کوئی نہ. جدو گھر جاؤ ماں سینے نال لام دی, جدوں گھر جاؤ ماں سینے نال لام دی. پتر کرو ٹورے ماں دعاواں فرماو دی. ود ماں نالو میٹھا من ٹھار کوئی نہ, ود ماں نالو میٹھا من ٹھار کوئی نہ. ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ. ماواں نال ویڑے لوگو کراں دے نے پھب دے,
ਮਾਪਿਆਂ ਦੇ ਨਾਲ ਵੇੜੇ ਘਰਾਂ ਦੇ ਨੇ ਫੱਬਦੇ ਮਾਪਿਆਂ ਬਗੈਰ ਕਰ ਖਾਲੀ ਖਾਲੀ ਲੱਗਦੇ ਅੱਲਾਹੁ ਲਾਲਾ ਵੱਧ ਮਾਂ ਨਾਲੋਂ ਵੀਰੋ ਖਮਖਾਰ ਕੋਈ ਨਾ ਮਾਂ ਦੇ ਪਿਆਰ ਜਿਹਾ ਕਿਸੇ ਦਾ प्यार कोई ना अल्लाह अकबर कबीरा आपने फरमाया मैं सवाल किया कौन जन्नत कुरान पढ़ रहे दसिया गया सोने ये हारसा बिन नुमान दी आवाज अल्लाह जनता अंदर पहुंचा रहा है अल्लाह अल्लाह ये तुहाडा सहाबी तुहाडा शहीद हारसा बिन नुमान है अल्लाह अकबर कबीरा अल्लाह हारसा दी आवाज़ तुहानू जन्नत अंदर सुना रहा है हारसा दी नेकी अल्लाह नू केड़ी पसंद आई हारसा मां नाल बड़ा प्यार करदा है हारसा मां दी बड़ी खिदमत करदा है अल्लाह पाक ने मां दी खिदमत दा सिला ता फरमाया ते नाल अल्लाह नाल फरिश्ता की कह रहा है कज़ालिकुमुल बिर कज़ालिकुमुल बिर कज़ालिकुमुल बिर तीन मरतबा फरिश्ता कहंदा सोनिया जेड़ा भी इंज दी नेकी करेगा अल्लाह इंज सिला ता फरमाएगा जेड़ा भी नेकी करेगा अल्लाह इंज हारसा बिन नुमान अल्लाह ने की सिला दिता है कि दुनिया ते नबी पाक नू जन्नत ओदी आवाज सुनाई है और जिहदी आवाज़ां नबी पाक ने दुनिया ते सुन लिया जन्नत चो आ रही ने ओदे जन्नती होने कोई शक हो सकता है आओ वो अमाल करिए जेड़े अमाल सानू जन्नतां च ले जान जिन अमलों की बुनियाद ते सी जन्नत चले जाइए एक हदीस से गौर करना जरा नबी पाक दा फरमान है आली शान आपने फरमाया तो जो फरमाना जरा नबी पाक ने फरमाया जेड़ा बंदा फर्ज नमाज तो बाद ऐतुल कुर्सी पढ़दा है की पढ़दा है जो कारी फिजला साहब को हुजूर दी हदीस है जेड़ा बंदा फर्ज़ां तो बाद की पढ़दा है उच्ची बोलो सारे बोलो हुण इलेक्शन नेड़े आना है ना हुण ऐतुल कुर्सी नहीं याद होनी अलबत्ता कुर्सी बड़ी याद होनी कुर्सी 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 तस्बीह करनगे या अल्लाह कुर्सी दे दे कुर्सी या अल्लाह दे दे मसीतां च जाणगे फिर लंघदे टपदे चाचा ताया मामा पुप्पी ते मासी पता नहीं किन्ने के रिश्ते निकलणगे जो इलेक्शन ना गया रिश्ते फिर खत्म हो जाने हैं फिर 1.5 किलो मिट्टी पा के गड्डी तेरे को गुजरा करेगी हुण ब्रेक ला के सलाम करके गुजरेगा हाथी तस्बीह वजीफा की है कुर्सी क्या भी है ना आपने फरमाया जेड़ा बंदा ऐतुल कुर्सी पढ़दा है फर्जां तो बाद एक बार आउंदी है हजूर फरमाते जेड़ा बंदा फर्जां तो बाद ऐतुल कुर्सी पढ़दा है अल्लाह जुल जलाल जन्नत इन्ना करीब कर देंदे इन्ना करीब कर देंदे अल्लाह अल्लाह उस बंदे दे दरमियान ते जन्नत दे दरमियान अगर कोई पर्दा है ते मौत दा पर्दा है जो ही मौत आएगी बंदे दी रूह जन्नत अंदर चली जाएगी जो ही मौत आएगी मौत दा पर्दा उठेगा ये बंदे दी रूह जन्नत अंदर चली जाएगी ऐतुल कुर्सी पढ़िया कर अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल कय्यूम मैं सलाम करना उन्हां मावां नूं जिन्हां मावां ने अपने बच्चों नूं ऐतुल कुर्सियां याद कराइयां अल्लाह अल्लाह सूरतां याद कराइयां नमाज याद कराई सुभान अल्लाह और कई माशाअल्लाह एडियां नेक बीबियां ने बच्चों नूं सोहणियां गल्लां बच्चा अल्लाह कितने बच्चा मासूम जुमला लहरा कहता एक अल्लाह कितने एक अल्लाह कहाँ है बच्चा कहता है अल्लाह ऊपर अल्लाह तेरा की ख्याल है एक बंदा मासूम दियां गल्लां सुन के खुश हुंदा है आम बंदा तेरे मेरे वर्गा सुन के राजी हुंदा है कि बच्चा किड़ियां सोहणियां गल्लां करदा है अल्लाह कितने हैं अल्लाह एक है अल्लाह कहाँ है अल्लाह ऊपर है हमें किसने पैदा किया हमें अल्लाह ने पैदा किया हमें रोजी कौन देता है अल्लाह देता है बंदा सुन के खुश होता है कि नहीं ते जिहदियां गल्लां हो रही ने और रब किन्ना राजी हुंदा होएगा जिस रब दियां गल्लां हो रही ने अल्लाह किन्ना राजी हुंदा होएगा अल्लाह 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 ऐतुल कुर्सी आप भी याद कर लो अपनी बच्चियां नूं याद कराओ अपने बच्चियां नूं याद कराओ ऐतुल कुर्सी याद करया करो हर नमाज तो बाद पढ़िया करो अल्लाह जन्नत दे करीब कर देगा मौत तो बाद अल्लाह फौरी जन्नत दा दाखला ता फरमाएगा एक बार ऐतुल कुर्सी पढ़िए अल्लाह 1900 नेकियां ता कर देंदे ने एक बार ऐतुल कुर्सी पढ़ी अल्लाह 1900 नेकियां अता कर देंदा है अल्लाह अकबर कबीरा हुण सुनो आखिरी बातां मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मन काना आखिरु कलामिही ला इलाहा इल्लल्लाह दखलल जन्नह आपने
فرمایا، رحمت کائنات نے فرمایا من کان آخر کلامی لا الہ الا اللہ دخل الجنہ. جس بندے دا دنیا تو جان لگیا زبان دا آخری بول لا الہ بن گیا، دنیا تو جان لگیا ایدی زبان تے کلمہ جاری ہو گیا، دنیا تو جان لگیا کلمہ پڑھ کے گیا، موت آئی ہے موت دے ویلے کلمہ نصیب ہو گیا، اللہ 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 جنت دا داخلہ تا کر دے گا. اس واسطے آپ نے امت کو تعلیم دی ہے لکی نو موتا کو لا الہ الا اللہ. جدو کوئی مائی باپ، کوئی اماں، کوئی بابا، کوئی نانی نانا دادی دادا عزیز و اکار بہن برا دنیا تو جا رہے ہیں، سکرات دیاں کڑیاں تاری نے، موت و حیات دی کشمکش دنیا تو جا رہے ہیں، انہوں تلقین کریا کرو کہ پڑھو لا الہ الا اللہ کنل مولاؤ پیار نل ابا جی پڑھو لا الہ. تلخینال نہیں کرنا پڑھ رہے ہیں چنگا رہے گا، پڑھ رہے ہیں مجبور نہیں کرنا، محبت مجبور کرو گے پڑھ لے، پڑھ ابا پڑھ اماں پڑھ. جی ایک واری تو منہ چلے گا میں نہیں پڑھ میری جان پہ نکلتی تو کلمے دی پئی ہے میرا گھر کو ستیہ ناس ہو گیا. پیار نل بہانے بہانے نل لا الہ الا اللہ محمد الرسول اللہ لا الہ. اور تیرا بار بار پڑھن دی وجہ تو دنیا تو جان والا دنیا تو جان والی ایک بار زبان چ نکل گیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، چاند دیوار لا الہ الا اللہ پڑھ لیا، آقا فرمان دے اللہ جنت دا داخلہ تا کر دے گا. بس بلا میں کی سمجھایا ہوں تک کہ ہمارے وطن جنت میں جانے کے کون سے راستے ہیں، یہی دسیا نا کہ اسی جنت چو آئے ہیں تو جانا چاہنے ہیں. کوئی ہے ایسا جڑا جنت نہیں جانا چاہتا؟ بولو تو صحیح. رائے صاحب ایک ٹیچر نے بچے نے سوال کیتا کہ بیٹا جنت میں جانا پسند کرتے ہو کہ جہنم میں؟ وہ کہتا سر کتے بھی نہیں. کہتا کیوں؟ کہتا میری ماں نے کہا چھٹی ہو سیدھا گھر ہی آ جائے. ماما نے کہا تھا چھٹی ہو تو سیدھا گھر ہی آ جانا. اللہ جتنے آئے نے سب نو جنت دا داخلہ نصیب کر دے. اللہ جنت دے باغ و بہار دا حقدار کر دے. ساڑھے ماشاءاللہ مرکز مونگا بلوچاں دے بڑے محترم استاذ قاری شفیق صاحب تشریف لے آئے نے ماشاءاللہ. اللہ نے عمرہ تے کرائے اور دعا کرو اللہ حج کروائے. کہہ دیو یار اچھی کہو اللہ توڑیاں دعاواں چ اللہ نے بڑا اثر رکھیا ہے. کدے اسی دعا کر دینے تسی آمین کہہ دیندے ہو، کدے تسی دعا کرو اسی آمین کہہ دینے ہاں. پتہ نہیں کیڑے ویلے دیاں اللہ قبول کر لینیاں نے. لیکن لوگوں جدوں بھی دعا کرو پورے یقین نال کریا کرو، کچے اور ڈاما ڈول یقین نال دعا نہ کر. جدوں بھی دعا کریا کر پختہ یقین نال کریا کر. اللہ اپنے سوالیاں نو خالی نہیں موڑدا. اللہ اپنے سوالیاں نو خالی نہیں موڑدا. آپ نے فرمایا اللہ کرو جنت منگیا کرو تو فردوس منگیا کرو. جنت منگیا کرو تو بولو فردوس منگیا کرو. اللہ تعالیٰ پائی حفیظ اللہ صاحب دیاں، پائی قدرت اللہ صاحب دیاں محنتاں قبول فرمائے. بابا جی محمد صدیق صاحب دیاں اللہ تعالیٰ شفقتاں قبول فرمائے. لکھیا ہے ساجد اللہ شہید ویلفیئر سوسائٹی کا تعارف حضرات ماشاءاللہ نوجوانہ نے ایک شہید دے نام تے ایک سوسائٹی بنائی ہے خدمت خلق واسطے رفاع عامہ واسطے. ساجد اللہ شہید ویلفیئر سوسائٹی اللہ تعالیٰ اس انجمن نو سوسائٹی نو اللہ تعالیٰ اس تنظیم نو کامیابی عطا فرمائے اور اللہ تعالیٰ بے لوث خدمت کرنے دی توفیق عطا فرمائے. فلاحی کام کیڑے نے غریبوں کے لیے کے ساتھ تعاون اور میڈیکل کیمپس اور مفت تعلیم ماشاءاللہ بہت اچھی بات ہے. اللہ تعالیٰ اس سوسائٹی کو کامیاب کرے اور اللہ تعالیٰ انہاں دیاں تمام تر جو بھی پروگرام نے اللہ تعالیٰ نے کامیاب فرمائے اور تہاڈیاں نسلاں فصلاں چ اللہ برکت کرے. بھائی قدرت اللہ صاحب نو اللہ نیک صالح نرینہ اولاد عطا فرمائے اور بھی جتنے پینا پائی بے اولاد بیٹھے نے اللہ سب نو نیک صالح نرینہ اولاد عطا فرمائے. ڈاکٹر انور نظر نہیں آئے. میں دعا گو ہاں اللہ تعالیٰ تہاڈا پیار محبت قبول فرمائے. ساڈے بھائی عامر محمدی صاحب بیٹھے نے بڑی دوروں ماموں کا جو ماشاءاللہ آئے نے ہے تو تہاڈے علاقے دے ہی نے پروگرام واسطے آئے. انہاں دے والد صاحب واسطے دعا کرنا اللہ تعالیٰ انہاں دی قبر جنت دا باغ بنائے، درجات اللہ تعالیٰ بلند فرمائے. اور جتنے بھی علماء چلے گئے مینوں یاد ہے کافی سال پہلے
اس مسجد میں اور مولانا شریف الہ آبادی رحمت اللہ علیہ اسی آئے ساں، کٹھے ہی آئے ساں، ساڈا یار دنیا تو ٹر گیا، دعا کرو اللہ تعالیٰ ساڈے اس ویر دی قبر جنت دا باغ بنائے۔ ایک دفعہ برطانیہ تو سانو انگلینڈ تو سپانسر آیا کہ اسی تانوں دو خطیباں نوں انگلینڈ بلانا چاہنے، تبلیغ واسطے آؤ تے وزٹ کر جاؤ، کو تبلیغ کر جاؤ۔ میرا بھی آیا، مولانا شریف صاحب دا بھی آیا، میں نے فون کیتا جی مینوں خط آیا ہے برطانیہ تو تے سنیا تانوں بھی ہے تے آپا جانا ہے۔ میں کہ جی تسی تیاری کرو انشاءاللہ میں تہاڈی خدمت کراں گا۔ کہندے شوگر بڑی زیادہ ہو گئی ہے، کمزور بڑا ہو گیا۔ میں کہا تے بڑے بڑے ڈاکٹر نے تانوں چیک کراواں گا، میں تیاری کرو۔ بعد میں خیال آیا کہ میرا پاسپورٹ عمرے واسطے جمع ہے، میں الحمدللہ عمرے چلا گیا۔ میں بیت اللہ شریف بیٹھا سا، میرے کال آئی، میسج آیا کہ مولانا شریف اللہ پاس چلے گئے، فوت ہو گئے۔ میں پھر اپنے پاکستانی دوست کٹھے کیتے اور بیت اللہ شریف خانہ کعبے باب عبدالعزیز تھے، اپنے مرحوم بھائی دا غیبانہ جنازہ پڑھایا اور دعا کیتی، اللہ بڑی دور دور تک اسی کٹھے تیرے دین دا پیغام لے کے گئے، کتے ہری پور ہزارہ، کتے نجف پور دے پہاڑ، کتے منگلا ڈیم، کتے آزاد کشمیر، دور دراز تک اللہ تیرا پیغام لے کے گئے۔ اللہ میرا یار ٹر گئے، قبر جنت دا باغ بنا دے۔ ایک ویلا آنا ہے، موت نے سانو بھی کوئی نہیں چھڑنا، اساں بھی ٹر جانا ہے۔ دعا کرو اللہ زندہ رکھی شان نال تمہاری ایمان نال، کلمے والی صحت والی ایمان، اللہ صحت اور ایمان والی زندگی عطا کرے، اور کلمے والی اللہ تعالیٰ موت عطا کرے، شہادت دی موت عطا کرے۔ فقیران آئے صدا کر چلے، میاں خوش رہو سردارو خوش رہو، ہم مسافر ہیں دعا کر چلے۔ وآخر دعوایا الحمدللہ رب العالمین۔ الحمدللہ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ اللہ ساری حاضری قبول فرما، اللہ سارا سننا سنانا مل بیٹھنا قبول فرما۔ اللہ جنہ ویرا پروگرام کروائے اللہ انہ دی محنتاں قبول فرما۔ اللہ انہ میرے بزرگاں دی نسل فصل اندر برکت فرما۔ یا اللہ جنہ نوجوانہ محنت کیتی اللہ انہ دی محنتاں قبول فرما، جوانی اندر زندگانی اندر برکتاں فرما۔ اللہ اے میرے بھائی جتھو جتھو آئے نے اللہ قدم قدم قبول فرما، اللہ جنتیاں راواں آسان فرما۔ اے میرے مولا توحید استقامت عطا فرما، نبی پاک دی سنت استقامت مضبوطی عطا فرما۔ اے اللہ ازمائشاں تو بچا، امتحاناں تو بچا۔ اللہ جنہ تیرے دین واسطے، اللہ جنہ تیرے دین واسطے قربانیاں دیتیاں، اللہ جنہ تیرے دین واسطے میرے مولا لوگاں دی مخالفتاں سر لیاں، اللہ انہاں بندیاں دے جذبے قبول فرما، اللہ وفاواں قبول فرما۔ الہ العالمین غریباں دے روزی اندر، مزدوراں دی مزدوری اندر برکتاں عطا فرما۔ یا اللہ جڑے تیرے دین واسطے خرچ کر دینے یا اللہ چوریاں بھر بھر کے عطا فرما۔ یا اللہ جنہاں دتا ہی اپنے رستے خرچ کرنے دا جذبہ عطا فرما۔ اے میرے کریم مولا ساری اولاداں نے اتصال تے فرما بردار بنا، اللہ ساری اولاداں نے اتصال تے فرما بردار بنا، اللہ ساری اولاداں دے بخت اور نصیب اچھے بنا۔ اللہ جنہاں کول بیٹے نہیں میرے مولا نیک صالح بیٹے عطا فرما، اللہ جنہوں نے بیٹیاں دیتی اللہ تیاں دے نصیب سونے بنا، اللہ بیٹیاں دی قسمتاں چنگیاں بنا، اللہ اولاداں دے نصیب مقدر سونے بنا۔ اللہ صرف ساڑے ویر قدرت اللہ نیک صالح اولاد عطا فرما۔ اللہ جی تیرے خزانہ چ کمی نہیں، کسی نعمت دی کمی نہیں، اللہ کسی نعمت دی تھوڑ نہیں۔ اللہ اسی تیرے مسافر بندے دعاواں پہ کرنے ہیں، اللہ سڑیاں دعاواں قبول فرما، ساڑے ویر نیک صالح اولاد عطا فرما۔ یا الہ العالمین ہر اولاد نو ماں باپ دی خدمتگار بنا، ہر اولاد نو ماں باپ دے تابعدار بنا۔ الہ العالمین یا رب العالمین دنیا آخرت دیاں کامیابیاں نصیب فرما، دنیا آخرت دیاں بھلائیاں نصیب فرما، اللہ دو جہان دیاں سرفرازیاں نصیب فرما۔ اللہ جڑے ساڑے بھائی مقروض نے اللہ قرضے دور فرما، اللہ جڑے علماء چلے گئے اللہ انہاں دی قبر روشن فرما، اللہ جڑے علماء دین دی خدمتاں کر رہے نے اللہ انہاں دی صحتاں زندگی اندر برکتاں عطا فرما۔ یا اللہ کریم میرے دائیں بائیں جتنے معززین بزرگ علماء بیٹھے اللہ انہاں سارے حاجت عمرہ نصیب فرما۔
فرما، اللہ سارے حج عمرہ نصیب فرما، مکے دیاں مدینے دیاں نمازاں نصیب فرما، حرمین شریفین دیاں زیارتاں نصیب فرما۔ پچھلے دنوں اللہ تعالیٰ نے مینوں 37 مرلے یعنی پونے 2 کنال جگہ دیتی ہے مسجد واسطے، مسجد کا نام رکھنا ہے زمزم۔ دعا فرماؤ اللہ دی تعمیر واسطے رستے بنا دے، اللہ تعالیٰ کوئی ادارہ پیدا کر دے جڑا ادارہ کلا ہی اتھے عالی شان مرکز بنا دے، دین دا کم ہو جائے۔ اے میرے مولا اسی تیری بارگاہ وچ دعا کرنے ہاں، اللہ مرکز بنانے واسطے آسانیاں پیدا کر دے، عالی شان مسجد بنانے واسطے میرے مولا ماحول پیدا کر دے، آسانیاں پیدا کر دے۔ یا الہ العالمین ساڈیاں دعاواں قبول فرما، مشکلاں آسان فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔